نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. جملہ واجب القدر، واجب الاحترام میرے سینئر شعراء صاحب اور جملہ باذوق دوستاں نوں بندہ ناچیز قمر عباس زمن دا محبتاں بھریا سلام۔ السلام علیکم۔ میرے واجب القدر، واجب الاحترام دوستو، ساڈا اج دا ایہہ اکٹھ، عید ملن پارٹی، بزم ندیم دے ناں دے نال منسوب ہے۔ میں اس اکٹھ تے ہر آون والے شعراء کرام اور مہماناں نوں تہہ دل توں شکریہ ادا کرینا کہ جیہڑے میرے ہک سد تے اپنے قیمتی ٹائم وچوں ٹائم کڈھ کے میرے کول تشریف لایا ہے۔ ربا سن فریاداں معافیاں دے، اساں منیا اے بہوں سیاہ کار ہیں۔ ربا سن فریاداں معافیاں دے، اساں منیا اے بہوں سیاہ کار ہیں۔ بد ہو کے تیری وحدت دے نت کردے پئے اقرار ہیں۔ اور چایا چت نہیں تیری رحمت توں، بھاویں گئے فرمان وسار ہیں۔ تیرا کلمہ زمن تاں پڑھدے ہیں، تیرے مدنی دے حبدار ہیں۔ بڑی مہربانی۔ بہت شکریہ۔ اس نشست دی ونڈ کجھ اس طرح دی ہے۔ ساڈے بزم دے صاحب صدر، میرے استاد محترم، استاد الشعراء مہر اللہ دتہ ندیم نارا صاحب، اور مہمان خصوصی کھیوے توں تشریف لائے ہیں مہر فضیل نجم لدھیانہ صاحب، اور انہاں دے نال نال بھائی اسامہ کاتب صاحب، انہاں دے نال نال نواب شہزاد امن صاحب، اچیچے پراہنے بھائی اعجاز حسین جازو صاحب، انہاں دے نال نال بھائی سرفراز آفتاب سیال صاحب، اور انہاں دے نال نال طاہر آفتاب پٹواری صاحب۔ مک گئے ہن سکڑے زندگی دے، تساں جدن دا سینے لایا ہے۔ مک گئے ہن سکڑے زندگی دے، تساں جدن دا سینے لایا ہے۔ چھٹ گئی اے چوک اداسیاں توں، تساں کرم چا زمن کمایا ہے۔ اور کٹھا کر کے ساریاں خوشیاں نوں، رج رج کے جشن منایا ہے۔ تہاڈا قدم مبارک گھر میرے، میرا رب اعزاز بنایا ہے۔ بڑی مہربانی بھائی۔ میں اپنے پہلے شاعر مہمان نوں دعوت دیون توں پہلاں تہاڈی جھولی دے وچ شعر رکھساں۔ شالا نکھڑیاں سنگتاں مل جاون، ہر سنگ نوں عید مبارک۔ شالا نکھڑیاں سنگتاں مل جاون، ہر سنگ نوں عید مبارک۔ جشن عید تے زمن مبارک، لکھ کیتی ہوئی تاکید مبارک۔ اور کدی پھٹن دا آہر نہ سوچن پئے، لج رکھن مزید مبارک۔ ساڈی طرفوں ساریاں سنگتاں نوں لکھ واری عید مبارک۔ بڑی مہربانی۔